وسلم دی ذات اقدس سے ہون۔ حضرات محترم، آج دے خطبہ جمعہ دے اندر انسان دے وجود دے اندر ایک ایسی چیز جنہوں روح کیا جاندہ ہے، روح اور دل قرآن و حدیث دی اندروں بیان کرن دی کوشش کریں گا۔ رب العالمین دے کولوں دعا ہے اللہ میرے سمیت سب نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ انسانی جسم دے اندر ایسی خفیف چیز ہے کہ جنہوں سمجھنا اور دیکھنا ناممکن ہے، جنہوں روح کیا جاتا ہے۔ تفاسیر دے اندر موجود ہے کہ قریش دے کچھ لوگ علماء یہود دے کول گئے اور جا کے انہوں نے سوال کردے نے کہ چند ایسے سوالات دسو کہ جڑے اسی جا کے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو کریے، کیونکہ وہ نبوت دا دعویٰ کردے نے۔ انہاں کو جا کے سوال کریے، کچھ چند سوالات سانو دے دیو۔ علماء یہود نے 3 سوال پوچھن واسطے دس دیتے کہ جاؤ جا کے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھ لو کیا انہاں سوالاں دے جواب انہاں دے کول ہے نہیں۔ وہ پہلا سوال کہ اصحاب کہف والے کون نے، جدے بارے اندر رب العالمین نے پوری ایک سورت نو نازل فرما دیتا۔ اللہ پاک نے فرمایا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، کہ اہل کہف نو، اصحاب کہف نو تسی رب العالمین دیا نشانیاں وچوں تسی کوئی بہت بڑی نشانی سمجھ دیو؟ نہیں، بلکہ سورج، چاند، ستارے، زمین و آسمان، اس سب اللہ دیا بہت بڑی نشانیاں نے۔ کانوا من آیاتنا عجبا اذ اوى الفتية الى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا۔ اصحاب کہف جدوں غار دے اندر داخل ہوئے، انہوں نے رب العالمین دے کولوں دعا کی تھی ربنا آتنا من لدنک رحمہ، اللہ تسی اپنے کولوں سانو رحمت عطا فرماؤ اور ساڑی ہدایت دے اندر رشد و ہدایت دے اندر اضافہ فرما دیو، وزدناہم ہدا، ساڑی ہدایت دے اندر اضافہ فرما دیو۔ اہل قریش نو، مکے والے نو جواب مل گیا۔ دوسرا سوال کہ ذوالقرنین کون ہے؟
اور رب العالمین نے اودا بھی ذکر ایسی ہی صورت کے اندر فرما دیتا وَيَسْأَلُونَكَ عَنْ ذِي الْقَرْنَيْنِ قُلْ سَأَتْلُو عَلَيْكُمْ مِنْهُ ذِكْرًا کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے تواڈے کولوں سوال کردے نے ذوالقرنین دے حوالے دے نال قُلْ سَأَتْلُو عَلَيْكُمْ مِنْهُ ذِكْرًا ذوالقرنین دا تھوڑا جا واقعہ اسی تانوں سنا دینے دوسرا جواب بھی مل گیا تیسرا سوال کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو جا کے سوال کریا جی کہ روح کی چیز ہے اور وہ دے جواب اندر سوال لوگ کر دینے مشرکین مکہ کر دینے اور جواب آسمانہ تو اتر دے اللہ پاک نے قرآن دا نزول فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ لوگ سوال کرتے ہیں روح دے بارے اندر اے میرے نبی جی فرما دیو قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي اے ساڑھے اندر اے جنی روح ہے جتے نال اسی زندہ ہوں ساڑھے وجود دے اندر موجود ہے اے بغیر جسم تو جدو رب العالمین دے کول سن یعنی اسی سارے دے سارے آدم علی نبینا علیہ السلام تو لے کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک اور آپ دی امت قیامت تک جتنے بھی لوگ آنے والے سن سب دی ارواح نو رب العالمین نے اکٹھیاں فرمایا اور رب العالمین نے قرآن مجید کے اندر عہدہ تذکرہ فرمایا اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں اللہ پاک نے فرمایا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ سوال کیے کہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام دی پیٹ مبارک تے اپنا ہاتھ رکھے ہیں اونا دی کمر تے رب العالمین نے ہاتھ رکھے ہیں اور قیامت تک دیاں آنے والیاں روحاں جڑیاں نے وہ ساریاں باہر نکلا دیاں نے اور رب العالمین نے اونا دے کلوں سوال کیتا الستو بربکم کیا میں تواڈا رب ہاں کہ نہیں او دے اندر آج دے مشرک بھی نے او دے اندر انبیاء علیہ السلام بھی نے او دے اندر مکے دے مشرکین بھی نے او دے اندر آج دے لوگ بھی نے او دے اندر جناب اللہ دے ولی بھی نے او دے اندر قیامت تک آنے والے سارے دیاں لوگاں دیاں روحاں موجود نے رب العالمین نے پوچھا الست بربکم میں کیا تواڈا رب ہاں کہ نہیں سارے نے با یک زبان ہو کے بولے آندے نے قالو بلا اللہ اس ساریاں روحاں بول دیاں نے اکٹھا جواب ملتا ہے اللہ پاک نے فرمایا الست بربکم میں تواڈا رب ہاں کہ نہیں سارے نے رب العالمین دی ربوبیت دا اقرار کیتا ہے رب العالمین دی
الوہیت دا اقرار کیتا ہے آندے نے قالو بلا اللہ تسی ساڈے رب اے روح نے انسان دے وجود دے اندر اے جڑی روح ہے نا اے دے بارے اندر لوگوں نے سوال کیتا اللہ پاک دا قرآن کہہ رہے آئے اور سنتے آندے نال اللہ پاک نے فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ لوگ سوال کر دینے کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لوگ سوال کر دینے روح دے بارے اندر اے میرے نبی جی تسی فرما دیو قُلِ الرُّوحُ مِنْ عَمْرِ رَبِّي اے روح میرے رب دا راز ہے اے روح جڑی ہے نا انسان دے اندر اے میرے رب دا راز ہے قُلِ الرُّوحُ مِنْ عَمْرِ رَبِّي اے میرے رب دا امر ہے اے میرے رب دی علم اور حکمت نال انسان دے وجود دے اندر اللہ اکبر انسان اے دی وجہ تو چلتا ہے پھرتا ہے بولتا ہے اور جس وقت اے روح رب العالمین دی امانت ہے رب العالمین اس روح نو نکال لین گے اور پھر اے جسم جڑا ہے اے جناب کوئی حرکت نہیں کر سکے گا انسان دا وجود جناب بول نہیں سکے گا اے دا جناب ہن دنیا دے نال تعلق ختم ہو گیا رب العالمین نے فرمایا رب العالمین دا قرآن کہہ رہے ہیں اللہ پاک نے فرمایا اللہ یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها اللہ رب العالمین فرمان دینے کہ جدو اسی کسی انسان دی روح نو نکال لینے او دی روح نو قبض کر لینے اللہ پاک نے فرمایا اسی جدو جناب سو جانے نیند دی حالت دے اندر ہونے رب العالمین اپنی حکمت دے نال ساڈے جسم دے اندر روح نکال لیندے نے والتی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہ الموت ویرسل الاخرى الى اجل مسمى اللہ رب العالمین اپنی حکمت دے نال انسان دے وجود دے اندروں جدوں انسان سو رہا ہوندا ہے نیند دی حالت دے اندر رب العالمین انسان دے وجود دے اندروں روح نو نکال لیندے نے اللہ اکبر اے رب العالمین دیاں حکمتاں نے کہ انسان دی جسم دے اندروں روح نکل گئی مگر انسان دیاں سانساں بھی چل رہیاں نے انسان نو ساہ بھی آ رہا ہے انسان دی نبض بھی چل رہی ہے امام کائنات جناب محمد رسول اللہ درود پاک پڑھ دو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدو تسی سون لگو نا تے اے دعا پڑھیا کرو اللہم بسمک اموت و احیا اللہم بسمک اموت و احیا اللہ میں مرنا بھی ہاں اللہ میں جینا بھی ہاں اللہ تیرے نام دے نال یعنی انسان دی روح رب العالمین دے حکم دے نال جناب نیند دی حالت دے اندر نکل گئی مگر رب العالمین نے جو انسان دی جناب آنکھ کھل گئی رب العالمین نے انسان دی روح نو لٹا دیتا اللہ اکبر اللہ پاک دے پیارے پیغمبر نے فرمایا اللہم بسمک اموت و احیا پڑھیا کرو اللہ اکبر اے ہے روح جنوں کوئی بھی دنیا کے اندر سمجھ سکتا کوئی بھی نہیں سمجھ سکتا ہاں سائنسدانہ نے تحقیق کی تھی وہ کہنے لگے کہ اے جڑی روح ہے نا جدوں انسان دے وجود دے اندروں نکل دی ہے اے دا وزن بالکل ہلکا جا ہوندا ہے بالکل کم ہوندا ہے حتیٰ کہ گرامہ دے اندر انسان دی اوقات دیکھو اتنی ہے کہ چند گرام دی روح انسان دے اندروں نکل گئی سب چودراہٹاں نکل گئی ہیں
جنیاں بھی جناب نعرے مارنے والے روح نکلن دی دیر ہے جناب زمین تے پے نے اپنے جسم نو حرکت دین دے قابل نہیں رہ گئے. اے ہے انسان دی روح. اے روح جیڑی ہے نا آسمانہ دی طرف ہی جاندی ہے. اللہ اکبر. جدوں اچھا نیک انسان فوت ہوندا ہے اے دی روح اللہ رب العالمین فرما رہے نے کہ آسمان دی طرف جاندی ہے اور آسمان والے فرشتے اینو جناب لبئی کہندے نے. اللہ اکبر. مرحبا کہندے نے. اے دی روح دا استقبال کیتا جاندا. اللہ اکبر. ایک ہے روح اور ایک ہے انسان دے جسم دے اندر دل جڑا کہ روحانی طور تے بیمار ہو جاندا. ایک جسمانی طور تے بیمار ہو جانا اور جتنے بھی جسمانی طور تے دل دے مریض نے اللہ رب العالمین انہاں نوں شفا عطا فرمائے. اور اے جڑا دل ہے نا اے روحانی طور تے بیمار ہو جاتا ہے. یعنی جدوں بندہ نماز تو دور ہو جائے, رب العالمین دے ذکر تو دور ہو جائے, قرآن تو دور ہو جائے, پھر جناب اس دل نو زنگ لگ جاتا ہے. اے جناب جڑا دل ہے اے بیمار ہو جاتا ہے جدوں اے دے اندر منافقیت آ جائے, اے دے اندر حسد آ جائے, اے دے اندر بغض آ جائے, پھر اے دل جڑا نا روحانی طور تے بیمار ہو جاتا ہے. اور اس دل دا تذکرہ رب العالمین نے قرآن دے اندر فرمایا. اللہ پاک نے فرمایا فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا. انہاں دے دلاں دے اندر بیماری ہے اور رب العالمین نے انہوں زیادہ کر دیتا ہے. اللہ پاک نے فرمایا فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ. رب العالمین نے اے جناب دل دے حوالے دے نال اینوں قلب بولیا. قلب دا معنی ہے دل اور قلوب قلب دی جمع ہے اور اینو اسی قلب نہیں پڑھ سکتے باریک کاف دے نال. اگر اینو باریک کاف دے نال پڑھاں گے ایدا معنی ہوئے گا نعوذ باللہ کتا, ایدا معنی ہوئے گا کتا. اور اگر اینو موٹے کاف دے نال پڑھاں گے ایدا معنی ہوئے گا دل. قلب امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے دعا پڑھیا کر دیں اللہم طہر قلبی. اللہ پاک کر دیو میرے دل نو, اللہ پاک کر دیو میرے دل نو. اللہم طہر قلبی. اینو باریک کاف دے نال نہیں پڑھاں گے, اے دے تلفظ نو سیکھن دی کوشش کران گے. رب العالمین نے فرمایا کہ فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ. انہاں دیاں اکھاں تے ویکھ دیاں نے, اکھاں نال تے دیکھ دے نے. وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ. مگر انہاں دے دلاں تے پردہ پہ گیا ہے. اکھاں نال دیکھ رہے نے مگر کیے دلاں تے پردہ پہ گیا. اللہ اکبر. دوسرے مقام تے اللہ پاک نے فرمایا وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ يَحُولُ بَيْنَ الْمَرْءِ وَقَلْبِهِ. اللہ پاک فرما رہے نے کہ جان لو یحول انسان دے درمیان اور او دے دل دے درمیان. اب اللہ رب العالمین اپنے علم دے متعلق, اللہ رب العالمین اپنے علم دے حوالے دے نال انسان دے دل دے قریب نے. اللہ فرمایا اے جڑا دل ہے نا اینو پاک کر لو. اس دل دے اندر رب العالمین دا ذکر ہونا چاہیے. اے جڑا دل ہے نا اے دے اندر انسان دا ایمان ہے.
اس دل دے اندر رب العالمین دا ایمان ہے، اور رب العالمین نے فرمایا کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون، اور رب العالمین فرما رہے نے کلا بل رانا، ہرگز نہیں، اینا دیاں دلاں اتے زنگ چڑھ چکے ہیں۔ اللہ اکبر، اس دل دے اندر رب العالمین دا ایمان ہے۔ رب العالمین نے قرآن دے اندر فرمایا، اللہ پاک تا قرآن کہہ رہے آئے، اللہ پاک نے فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان، اللہ رب العالمین فرما رہے ہیں کہ اسی اونا دے دلاں دے اندر ایمان نو لکھ دیتا ہے، اسی اونا دے دلاں دے اندر ایمان نو لکھ دیتا ہے، یعنی ایمان دا مرکز انسان دا دل ہویا کرتا ہے۔ اللہ پاک نے فرمایا اسی جناب عین الیقین اپنے دل دے اندر ایمان رکھنے ہیں، اور ایمان کی ہے اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو فرمایا وَإِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ، اے میرے ابراہیم جی تسی ایمان لے آؤ، تے ابراہیم علیہ السلام جھک گئے، قال اسلمت لرب العالمین، حضرت ابراہیم علیہ السلام جھک گئے کہ اللہ میں تھوڑے تے ایمان لے آیا۔ کائنات دے لوگوں ذرا غور کرنا، اے جڑا ساڈا دل ہی نا اے ایمان دا مرکز ہے، اس دل دے اندر جدو ایمان ہوئے گا، جدو رب العالمین دا قرآن ہوئے گا، اس دل دے اندر رب العالمین دا ذکر ہوئے گا، اے دل روشن ہو جائے گا، دل روشن ہو جائے گا۔ اور سن رب العالمین دا قرآن، اللہ پاک نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، بذکر اللہ تطمئن القلوب۔ موسیقی دے نال، گانیاں دے نال جناب روح نو، انسان دی روح نو تازگی نہیں ملدی۔ اگر انسان دا ایمان تازہ ہوندا ہے، اگر دل نو اطمینان ملدا ہے، فرمایا الا بذکر اللہ، اللہ دے ذکر دے نال ملدا ہے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ ایسے دل نو اگر سکون ملے گا، ایس دل نو اگر اطمینان ملے گا، اللہ پاک دے ذکر دے نال ملے گا، اللہ پاک دے قرآن دے نال ملے گا۔ آؤ سنو ذرا غور کرنا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ایک دن ساڈے کول ایک شخص آیا ہے، سفید کپڑے پہنے ہوئے نے، سفید رنگ دے کپڑے پہنے ہوئے نے، بالکل سیاہ رنگ دے او دے جناب بال نے۔ آقا علیہ السلام دے کول آیا ہے، سلام کیتا ہے اور بیٹھ گئے نے۔ صحابہ اکرام رضی اللہ عنہم اجمعین آپس دے اندر ایک دوسرے نو دیکھنے لگ گئے، کیا انہوں کوئی ساڈے اندروں پہچان دے؟ اللہ اکبر، اے مسافر اور سفر دے اثرات بھی ایدتے موجود نہیں، یعنی گرد و غبار ایدتے موجود نہیں، بالکل سیاہ بال نے اور سفید رنگ دے انہوں نے کپڑے پہنے ہوئے نے۔ آگے کہنے لگے، آقا علیہ السلام دے سامنے اینج بیٹھ گئے، التحیات دی شکل دے اندر بیٹھ گئے، کہنے لگے یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اخبرنی عن الایمان، کہ اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں ایمان دے بارے اندر دسونا، ایمان کی چیز ہے، ایمان کی چیز ہے۔ آقا علیہ
الصلاۃ والسلام نے فرمایا سب تو پہلے ایمان جڑا ساڈے دل دے اندر ہے، ایمان کس چیز کا نام ہے؟ کائنات دے لوگوں ذرا غور کرنا، ایمان ہے دل دی تصدیق دا نام ایمان ہے، دل دی تصدیق دا نام ایمان ہے، اور زبان دا اقرار کرنا، زبان دا اقرار کرنا اور دل دے نال تصدیق کرنا، اے ہے ایمان۔ نبی پاک نے فرمایا سب تو پہلے 6 چیزاں نو آقا علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ سب تو پہلے ایمان باللہ، اللہ رب العالمین تے ایمان سب تو پہلی چیز ہے۔ اللہ رب العالمین تو علاوہ کوئی الہ نہیں، اللہ رب العالمین تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ رب العالمین تو علاوہ کوئی مشکل کشا نہیں، یہ ہے سب تو پہلے رب العالمین تے ایمان۔ دوسرے نمبر تے امام کائنات نے فرمایا سب تو پہلے اللہ رب العالمین تے ایمان۔ دوسرے نمبر تے آپ نے فرمایا کہ فرشتیاں تے ایمان لے آنا، اللہ رب العالمین دے فرشتیاں تے ایمان لے آنا۔ دوسرے نمبر تے تیسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ دے نبیاں تے رسولاں تے ایمان لے آنا۔ چوتھے نمبر تے رب العالمین نے اے جڑیاں آسمانی کتاباں دا نزول فرمایا انہاں تے ایمان لے آنا۔ اگوں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ آخرت تے یوم آخرت تے ایمان لے آنا، قیامت دے دن تے ایمان لے آنا۔ اور نمبر 6 آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ رب العالمین دی تقدیر تے ایمان لے آنا۔ یہ 6 چیزاں نو بیان کیتا آقا علیہ الصلوۃ والسلام نے، اور جدوں آقا علیہ الصلوۃ والسلام دی ایک گفتگو مکمل ہو گئی، اے جناب اے شخص مسافر اٹھ کے چلے گئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تانوں پتہ ہے اے کون سی؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ آتانی جبریل، اے جبرائیل سی، اے توانوں ایمان سکھاؤن واسطے آئے۔ کائنات دے لوگوں ذرا غور کرنا، انسان دا رب العالمین تے ایمان کیے۔ اللہ پاک نے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ اللہ پاک نے فرمایا مومن کون نے، ایمان والے کون نے کہ جدو رب العالمین دا ذکر اونا لوگاں دے سامنے کیتا جاندہ ہے تے اونا لوگاں دے دل اذا ذکر اللہ، جدو رب العالمین دا ذکر اونا دے سامنے کیتا جاندہ ہے واجلت قلوبهم، اونا دے دل ڈر جاندے نے۔ آئے ہائے، جدو رب العالمین دا ذکر انہاں دے سامنے آیا، اللہ رب العالمین دے احکام، اللہ رب العالمین دا حکم انہاں دے سامنے آ گیا، آیتاں پڑھیاں گئیاں وَجِلَتْ قُلُوبُهُمْ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ جدو رب العالمین دا قرآن انہاں نے سنے ہیں، پہلے رب العالمین دا ذکر انہاں دے سامنے آیا، انہاں دے دل ڈر گئے، خوف زدہ ہو گئے۔ اور جدو رب العالمین دے قرآن دی آیات پڑھیاں گئیاں، قرآن سنایا گیا نا، فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ، جدو قرآن دی آیتاں پڑھیاں گئیاں، فرمایا زَادَتْهُمْ إِيمَانًا، ایمان دے اندر اضافہ ہو جاندہ ہے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، اے لوگ رب العالمین دے اتے توکل کرنے والے نے، رب العالمین دے کو دعا کرو اللہ آسان
سانو روحانی طور تے بھی ساڈے دل نو درست فرمائے اور جسمانی طور تے بھی صحتیاب فرمائے. اور جناب بابا جی پھر کی آندے نے ربا روشن کر دے, ربا روشن کر دے ساڈے سینے نو, سانو لے چل شہر مدینے نو. ربا روشن کر دے ساڈے سینے نو, سانو لے چل شہر مدینے نو. لو جی ساڈی خواہش ہے نا اللہ سانو مکہ بھی وکھا دے تے مدینہ بھی وکھا دے, تے پھر اتھے جا کے جناب اسی دعاواں کرانگے, مظلوم مسلمانوں واسطے دعاواں کرانگے, جناب فلسطین دے لوگوں واسطے دعاواں کرانگے. اندر ربا روشن کر دے ساڈے سینے نو, سانو لے چل شہر مدینے نو. رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے, اوتے ویکاں رحمت دے خزینے نو. ربا روشن کر دے میرے سینے نو, سانو لے چل شہر مدینے نو. وآخر دعوانا الحمدللہ.